الحمدللہ الحمدللہ رب العالمین سبحان اللہ والعاقبۃ للمتقین سبحان اللہ کیا بات والصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین سبحان اللہ وعلى آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ واولیاء ملتہ اجمعین سبحان اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدقت یا رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین اللہم صلی علی سیدنا محمد طیب القلوب ودوائها وعافیت الابدان وشفائها ونور الابصار وضیائها وعلى آلہ واصحابہ محمد صلی اللہ علیہ وسلم قرۃ عین بک یا رسول اللہ اللہ رب لم یزل دی حمد و ثنا حبیب کبریاء احمد مجتبی امام المتقی جانے کائنات جانے جہان کائنات فخر آدم و بنی آدم جناب سیدنا و سندنا محبوبنا مطلوبنا جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی مبارک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد اج دا یہ پروگرام بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں دعا کرنا اللہ میری اور آپ دی محبت بری حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اور جس ادب نال اسی بہ کے سنیے اکھ لگے صبح جاگے تے مدینے والے دی زیارت نصیب سبحان اللہ سبحان اللہ اگر سونے دی زیارت نصیب ہو جائے
زندگی دا مقصد حل ہو گیا. اور اللہ خلا کے دو عالم دی مبارک بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ جنہ بھائیاں نے اہل محلہ، اہل گلی، اہل علاقہ بڑے ذوق نال یہ پروگرام سجایا ہے. میرے نال رابطہ کیتا گیا ٹائم دے بارے. میں الحمدللہ ٹھٹا داد گاؤں نو اپنا گھر سمجھ کے آنا اور میرا گھر ہے. اور میری الحمدللہ عزت ہے. مدینے والے سرکار دا فرمان ہے کہ جو خود عزت والا ہوندا ہے آن والے نو بھی وہ عزت دیندا ہے. جدی اپنی عزت ہوندی ہے وہ آن والے نو بھی عزت ضرور دیندا ہے کیونکہ وہ اپنی عزت ہے. تو میں فوراً لبیک کیتا. میں بالکل سوچیا بھی نہیں ایک منٹ. عدنان مغل صاحب، ڈاکٹر ظفر صاحب، نوید چیمہ صاحب، علی چیمہ صاحب اور تمام رفقا، محلے دار، بھائی وحید صاحب، تمام دے. میں بالکل الحمدللہ اپنی مصروفیت ربیع الاول دے دنہ دی، لیکن اس دے باوجود پیر سیال لجپال دا صدقہ ایک منٹ بھی سوچیا نہیں، بلکہ فیاض صاحب ہاں کر کے میں کہ جناب نہ ضرور. تو میں اپنے وعدے دے مطابق آیا. اللہ تعالیٰ تانوں سلامت رکھے، سدا آباد شاد رہو. سونے دا میلاد اس دے وچ بیٹھنا خوش نصیب لوگاں دا کام ہے. اور فرشتے آسمانہ تو آندے نے اے نقطہ بالکل گل پا کے لے جاؤ. تسی میرے جاندے ہو طریقہ کار. میں شعر بھی پڑھنا، اللہ علم بھی دیتا ہویا ہے، قرآن و حدیث بھی عرض کرنا. لیکن میں وہ خطیب نہیں بھی جڑا بھی گل سمجھ پلے نہ پوے. مطلب تے وے بھئی صبح کو پوچھے بھئی تقریر راتی ہوئی تے تسی آکھو بڑی تقریر ہوئی، مولوی وٹ کٹ چھڈے تے آکھیا کیسوں سمجھ ایک گل دی نہیں آئی. مڑ کو فائدہ ہے تقریر دا. مجاہد صاحب، عارف صاحب، عمران صاحب ساڈے سٹیج دی زینت نے، قاری صاحب ماشاءاللہ. تو حضرات تقریر دا فائدہ تاں ہوندا ہے بھی انہوں پیٹ پلے پایا جائے. میں ریکارڈنگ ہو رہی ہے آڈیو ویڈیو، ذمہ دار ہاں اور اپنی جماعت دا ذمہ دار رکن ہاں. پیر سیال دا صدقہ جتھے محفل میلاد ہوئے اتھے اللہ فرشتیاں دی ڈیوٹی لاندا ہے. او فرشتے محفل مکدیاں تک اس محفل دے ارد گرد اپنے ہاتھ اٹھا کے دعاواں کر دے رہا. اور جو پڑھ رہے ہوندا ہے، سن رہے ہوندا ہے، او دے حق وچ اللہ دی بارگاہ وچ سوال کر دین. جدوں محفل مکدی ہے او فرشتے پہلے آسمان تے بوہا کھڑکا کے آندن بوہا کھولو اسی آئے ہاں. بوہا کھولن والا کھول کے پوچھدا ہے بھئی خوشبو بڑی سونی تواڈے کول آ رہی ہے. او فرشتے قبلہ شاہ جی، او فرشتے پتہ کی آندن اسی زمین تے گئے ہوئے ساں. اللہ دے محبوب دی محفل میلاد سجی ہوئی سی. اس میلاد دے سنن والیاں دے کول آسے او کول اسی کھلون نال اللہ سانو اے خوشبو دیتی ہے. او آندے نے یار سانو بھی 5 منٹ تک خوشبو سونگ لین دیو. ذرا غور کرو، یہ فرشتہ اتنی خوشبو ساڑی او محفل دی لے کے جائے، اس نو اتنی برکت رب دیئے. فرشتہ ہے لیکن بندہ مومن تو اشرف المخلوقات ہے. اللہ تینو محبوب دا غلام بنایا ہے. او پھر آندے نے بھئی یار سنو، او آندے نے یار سانوی لے جاؤ اس محفل دے کول. او اگو فرشتے آخ دے نے محفل تو ختم ہو گئی،
घरों घर चले गए सारे। वो पहले दरवाजे वाले आदि ठीक है चले गए होंगे, लेकिन जिथे महफल हुई है सन उस जगह ते ही एक बारी लै जाओ। सारे नू समझ आ रही है? जाओ अखां ते पट्टी बन लो, जिथे मर्जी गल कर लिया जी, जिस मर्जी मौलवी को कोई उन्होंने भला गलत ते आखे जे हजरात फरिश्ते नाज कर देन। सरकार दा मजमा लगा होया इत्थे ते जनाब चीमा साहब, मुगल साहब, जनाब मिस्त्री साहब सारे रात बैठे हो, हर बिलादरी दा बंदा बैठा। अल्लाह सब नू सलामत रखे। मेरी नेक मामा बहना भी महफिल शरीक होन गया, लेकिन वो मजमा केड़ा सोहना होएगा जिहदे विच सदीक अकबर सामने बैठे हो, सुभान अल्लाह, अबू बकर सामने बैठे होंगे, सुभान अल्लाह, उमर पाक सामने बैठे होंगे, उस्मान पाक सामने बैठे होंगे। स्टेज ते बह के मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम अपने रब दी वहदानियत दा ऐलान फरमांदे होंगे। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने जदों सहाबा नूं इंज बिठाया होया ते नासर भाई अल्लाह सब नू सलामत रखे। मैं सारियां दे नां याद भी हैं ते भुले भी कोई नहीं किसे दे नां। पीर सियाल दा सदका जेड़ा मुंह थले करके बैठा, मैं ओनू आखना ही है भाई उता मुंह कर ले, मैं तेरा नाम ही जानना तो उता मुंह कर हाँ, मैं इस वास्ते ना तो बगैर दपिया भाई महफिल सरकार दी ते मैं भी दूरों आया। हाँ जी, गल्लां ते ना मेरियां ना तुहाडियां जी, गल्लां इन अल्लाह रसूल दियां मुहब्बत नाल करनियां। सरकार दी फरमान फरमाया सहाबा तुहानू मुबारक होवे, ए भी पल्ले बन लो, तुहानू मुबारक हो। या रसूल अल्लाह किस दी? फरमाया तुसा मेरा मुंह वेख के कलमा पढ़िया। बस बस बड़ी मैं मुबारक हो गए। आबाद रहो जनाब। अल्लाह मेरे आका दे सारे गुलाम जिंदाबाद। ना सोइयां तो चल के मतलूब साहब, शाह साहब सारे हज़रात तशरीफ ले आए। अल्लाह इन बच्चियां नू इन भाइयां नू बरकतां अता फरमाए। मुबारक होवे। हुजूर किस दी? फरमाया तुसा मेरा मुंह वेख के कलमा पढ़िया। डॉक्टर साहब कितना प्यारा बयान। सरकार चुप करके थले मुंह करके बैठे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। फिर सरकार ने चेहरा उठा के फरमाया 10 मुबारकां उन्हां नू। सुभान अल्लाह। कितनियां मुबारकां? 10। अल्लाह सब नू इन्हां मुबारकां च कायम दायम रखे। फरमाया 10 मुबारकां उन्हां नू। उमर पाक उस्मान पाक जल्दी नाल बोल के अर्ज की हुजूर किन्ना नू? अगे ते सन पै देंदे सोण किन्ना नू? फरमाया जिन्ना 15वीं सदी च मेरा नाम सुन के अपना जान भी कुर्बान कर देनी, अपना माल भी कुर्बान। अल्लाहु अकबर। असी इस काबिल हैं? असी केड़ी शय असी ते रेड़ी तो केले लवी है ना जनाब 100 रुपए दे, तो असी आने भाई गले बेच एक न पाई। खबरदार पैसे खरे केले भी खरे दे। सारे नबी आए। एक नबी आख्या या अल्लाह गुनाहगार तू ले ले नेक सन दे छड़। दूए नबी आख्या गुनाहगार तू ले ले नेक सन दे छड़। त्रीए नबी आख्या गुनाहगार तू ले ले नेक सन दे छड़। 1,23,000 पैगंबर यही कहते हैं या अल्लाह नेक सन दे गुनाहगार तू ले ले। मेरे ते तेरे आका दी जदों वारी आई आपने अर्ज की मालका गुनाहगार सारे मैन दे दे, नेकोकार सारे तू ले ले। अर्ज की या अल्लाह गुनाहगार मैन दे। मेरे अल्लाह फरमाया हबीबा इन्हां गुनाहगारां नूं की करना ही, इन्हां खोटिया सिक्कियां नूं की करना ही। सरकार ने अर्ज की मालका रो रो के सजदा करके क़याम करके रुकू करके तेनों मना मना के सोने
जन्नत विच नाल ले ले के जावांगा बख्शवा सुभान अल्लाह सुभान अल्लाह हजरात तकबीर अल्लाहु अकबर रिसाला या रसूल अल्लाह नाराए हैदरी या अली तो असी उस आका दा मिलाद मना रहे हैं इंजन गल है कि नहीं असी गलत चीज को लेने हैं खोटा सिक्का असा कदी लिया असा कदी नहीं खोटा सिक्का लिया लेकिन सरकार क्यों खोटा सिक्का ले रहे हैं तो हजरात ये साडे मिलाद दा जड़ा सवाब है और इसकी बरकत है मैं जो अल्लाह दा पाक कलाम पढ़े अल्लाह फरमाया कुल बिफदलिल्लाह जदों अल्लाह दी रहमत होवे अल्लाह दा फजल होवे मास्टर साहब दे बेटे बैठे हो और तमाम रात बैठे हो अल्लाह सब नु सलामत रखे कि मैं अल्लाह फरमांदा कुल बिफदलिल्लाह ऐ महबूब इन्हां नु आखो जदों तुहाडे ते फजल होवे अब मकान पाया जांदा है मकान पाया जांदा है उहदे उत्ते लिखिया जांदा है हाजा मिन फदली रब्बी हाजा मिन फदली रब्बी हाजा मिन फदली इत्थे अल्लाह दा फजल होया है कि अल्लाह ताला ने सानू सोहना मकान दिता है नहीं जा रहे ऐ इको ही ओ परला जड़ा नहीं ओ ही कर उधर पे है बस वो इधर चले कर हाँ जी मोहब्बत नाला को सुभान अल्लाह आ रही है समझ सब कुल बिफदलिल्लाह शकील साहब तमाम माँ बाप सुन रहे हो मैं गोशी जीमा प्यान दे कारी साहब कमाल की तकरीर करे हो तकरीर करन वास्ते भी कोई तरीका चाहिए है ते सुनन वास्ते भी सुभान अल्लाह सुभान अल्लाह मेरे करीम आका दे गुलामों इस महफल च ना शुगल होंदा है अगर मैं कोई ऐसी गल करा ना या कोई बंदा शुगल करे ये महफल इत्थे नहीं होंदी ये मदीने पाक होंदी सुभान अल्लाह ये आ नवीद चीमा साहब दी छत ते महफल नहीं ये ज़ारा ने इत्थे महफल हो रही है असल महफल पाक जनाब मदीने पाक सरकार दी अखां च जिहदा ईमान नहीं ओदे वास्ते कुछ भी नहीं जिहदा ईमान है जदों पता है सरकार दी अखी च मुड़ बंदे नू बेतुकी गुफ्तगू या बेसुरा काम नहीं करना चाहिए इहदे विच अल्लाह दा करम इतना शामिल होंदा सुनो कुल बिफदलिल्लाह मिलाद क्यों मनाने आसी और की फायदा सुनो कुल बिफदलिल्लाह फरमाया महबूब ने दस दियो जदों अल्लाह दा फजल होवे सुभान अल्लाह भाभी रहमती और रहमत होवे उदो की करो फाबी ज़ालिका फलयफरहू बस अल्लाह दी राह ते खर्च करो हुआ खैरुम मिम्मा यजमाऊन खर्च करोगे फायदे च रहोगे जमा करोगे नुकसान च जाओगे एक मौलवी एक ऐत कढ़ के विखाया जिदे विच लिखिया होवे कि मिलाद करोगे ते खसारे जाओगे अल्लाह दा फजल होया है ते शुक्र करो ते फल यफरहू खुशी मनाओ जश्न मनाओ हाँ जश्न मनाओ 5 टाइम दी नमाज भी पढ़ो जश्न मनाओ बावुजू हो के मनाओ जश्न मनाओ भंगड़े ते ढोल नाल न वगाओ जश्न मनाओ ते अदब एहतराम नाल के गलियां ठटा दा दियन गुजरा वाला दियन सरगोदा दियन लेकिन अख मदीने वाले दी अख च बेहुदा नहीं बेतुक्का और बेसुरा नहीं होना चाहिए तो इस वास्ते फरमाया खुशी करो खर्च करना बेहतर है यजमाऊन जमा करके रखना नालों यजमाऊन जमा दा सीगा तो हजरात असी उस आका दे मिलाद विच बैठे हैं सुभान अल्लाह मेरे आका दा मिलाद मेरे आका दी शान मौलवी अशरफ अली थानवी देवबंदी अपनी किताब नशरोती विच लिखदा सफ़ा नंबर 108
یا صرف ہٹ بلیکھا نہ لگ جائے. اس نے لکھیا ہے کہ نبی پاک دی ولادت آدم علیہ السلام تو 14,000 سال پہلے. سبحان اللہ. کتنے ہزار سال؟ کتنے ہزار سال؟ کول ایک بیٹھا ہی شگرد ہو سکے جناب جے میں مننا 12,000. آپ فرمایا 12,000 منی ہوئی تے گناہگار ہو سے. انہاں کیا مڑکی منی؟ انہاں کیا جی 20 کوئی آکھے تے من لمی میں 14 پہ آکھنا. سائیں جی بھائی اتر کو پیسے لینے ہاں پیسے آلے تسی ہے وہ سارے انشاءاللہ پیسے لواں گے تو آٹے کولے انشاءاللہ. کیوں نہیں لینے سب دینے تے اسی لے ہی لینے سرکار دا صدقہ لینا کیڑا سا مانگ کے لینے کسی کو. ایک باری گل میری سمجھ لو. انشاءاللہ اسی تے ہے وہ سا کہ ہے یہ سواستے ہیں. اللہ تو سلامت رکھے اور یہ پیسے ضائع بھی نہیں کری دے. الحمدللہ تواڈے پیسے دیتے ہو ضائع نہیں کری کیتے. کتاباں لوی دی انسیال شریف حاضری دیوی دی الحمدللہ دی برکتاں ہوندیاں. مدینے والے دے نام دا لنگر آوندا ہے. لاجپال لاجپال. تو حضرات مرد پیا کرنا اس کیا بھی کتنے ہزار سال پہلے آدم تو پیدا ہوئے نبی پاک دی ولادت ہے 14,000 سال پہلے. سپا صحابہ دے ایک مولوی ہے اپنے تا اپنے پرائے تعریف کرن تے چاہ سوندی ہے. سپا صحابہ دے ایک مولوی ہے فاروقی صاحب. او دی کتاب خطبات فاروقی او اپنے کتاب خطبات فاروقی دے وچ لکھدا ہے سب سے پہلے مشیت کے انوار سے سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا. مشیت جان دے ہو؟ مشیت پڑھے لکھے حضرات سمجھ گئے. مشیت آندے نے بھی کچھ بھی نہیں بنیا. خدا ہائی نال مصطفیٰ آئی. مشیت اے او پیا لکھ دا ہے اسی تا آکھ جتا موڑا سی شاید مشرک ہو جائیے. اے او پیا لکھ دا ہے سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا پھر اسی نقش سے مانگ کر روشنی پھر اسی نقش سے مانگ کر روشنی بزم کونوں مکان کو سجایا گیا. پھر اسی نقش سے مانگ کر روشنی بزم کونوں مکان کو سجایا گیا. کیونکہ نبی پاک دے آن تو پہلے نہ لو نہ قلم نہ کرسی. اللہ نے لو کرسی قلم نو بنایا اپنے محبوب دے نور دے وچوں. اپنے محبوب دے نور دے وچوں. اور یہ نور اتنا اعلیٰ ہے اتنا اعلیٰ نور ہے کہ اج تک اس نور دے دیوانے دن بدن بلند ہوندے جاندے. یہ خوشی کدوں کی تھی اور کس نے کی تھی؟ ایک بادشاہ ہے اس نے خوشی کی تھی. اس کا نام اس نے نبی پاک دے آن تو پہلے 1,000 سال پہلے نبی پاک دے آن دی خوشی کی تھی. بات چکو کرے تے پھر ہے نا ویکھو پہلے کی تھی. اللہ اللہ قربان جاواں کون کملی والا مدینے دا تاجدار عرشاں دا لاڑا علم نشرہ دے سینے والا میرا آقا کتنی شان دا مالک ہے. اللہ قرآن پاک فرمایا آؤ سن دے جاؤ تے ایمان تازہ کر دے جاؤ. اللہ نے الف لام میم تو لے کے والناس بھی سین تک اپنے محبوب دا ذکر خیر فرمایا. اللہ دا قرآن اعلان پیا کر دائے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. میں تینوں
تینوں دوسرا سپارہ سناواں اللہ نے اپنے یار دا کتنا ذکر خیر فرمایا فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها سمجھ آئیے محبت نالا کو سبحان اللہ اللہ دا قرآن پڑھیا جا رہے ہے اور تیسرا سپارہ سناواں اللہ اپنے محبوب دا کیویں ذکر فرمایا فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ جی انج نہیں تے میاں صاحب کولو پوچھ لینے تے میاں صاحب دی زبانی پوچھ لینے کہ میاں صاحب نے کی شان فرمایا ہے میاں صاحب نے جناب کلام لکھیا آپ فرماندے نے کالے کنڈلے آقا کریم دے غلاموں جٹ فقیر نبی پاک دا پیارا لاڈلا فقیر پہاڑی دی چونڈ چ بہ کے نبی پاک نو حاضر ناظر رکھ کے شیر پیا لکھ دائے آپ فرماندے نے میں روندہ رہا ہوں میں اتھرو بہاندہ رہا ہوں میں انج کر کے جناب شیر لکھیا میرے اکھاں تے اتھروان نے دسیا اے محمد نام ہے بڑا پیارا لیکن شان اس تو ہی اتائے بکھرا شان حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا میاں صاحب فرمانے نے کالے کنڈلے زلف ماہی دے دے غیور مسلمان میرے آقا کریم دے غلاموں میں تینوں عرض کراں کہ میں ایمان تازہ ہوندہ ہے میاں صاحب فرماندے نے کالے کنڈلے زلف ماہی دے ماہی دے ماہی دے کالے کنڈلے زلف ماہی اتھے تاب جلے ہوڑ کیڑا نینا دے وچ نینا پا کے لٹ کھڑے دل میرا سلامت رکھے میں اللہ دا پاک کلام پڑھا چوتھا سپارہ قرآن سنگا جا نمبر سر کوئی ایک عید کڑ کے وخاوے جدے وچ لکھے ہوئے ملاد نہیں منانا چاہیدہ نبی دی آن دی خوشی نہیں کرنی چاہیدی حضرات میں جواب دینے واسطے تیارا اللہ قرآن پاک جو چوتھے سپارے فرماندہ ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرماندہ میں تحقیق مومنہ تے احسان کیتا اللہ نے اے نہیں فرمایا میں تینوں بنگلے دیتے تے احسان کیتا میں تینوں مکان دیتے تے احسان کیتا میں تینوں پتر دیتے تے احسان کیتا میں تینوں دولتاں دیتیاں تے احسان کیتا میں تینوں جداداں دیتیاں تے احسان کیتا جگیراں دیتیاں تے احسان کیتا اللہ فرماندہ ہے میں تواڈے تے احسان ہو دو کیتا ہے جدو آمنہ دلال تواڈا محبوب بنا چھڑیا ہے فرماندہ ہے میں تواڈے تے احسان ہو دو کیتا ہے جدو میں آمنہ دلال
تہاڈا محبوب بنا چھڈیا میں ادو تہاڈے تے احسان کیتا آؤ اللہ دا پنجواں سپارہ پاک قرآن پڑھیے ایمان تازہ ہوندا ہے کتنی شان ہے اللہ دا پاک قرآن اعلان کردا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اللہ اکبر کبیرہ مرد پیا کرنا چھواں سپارہ سن لے قد جاءکم من اللہ نور و کتاب مبین ستواں سپارہ سن لے ولا رتب ولا یابس الا فی کتاب مبین میاں شاہ فرمانے نے شدہ مدہ یہ ساریاں نو سمجھ آؤندی ہے ایک میں نو کہن لگا جانے نبی پاک دے بھی ہاتھ تے ساڑے بھی ہاتھ میں آکھے ابو جال دے بھی ہاتھ ہاں تے تیرے بھی ہاتھ میں کہ جلو نبی پاک دے ہاتھاں نو اللہ اپنے ہاتھ آکھیا ہے حملہ ہویا ہے ذرا سوچتے صحیح تو میاں صاحب فرمان دے نے شدہ مدہ زیران زبیران تے شان تیری وچ آئیاں اوے عام لوکاں خبر نہ کوئی خاصا رمضان پایا میاں اللہ اکبر کبیرہ پیر میر علی شاہ صاحب جناب فرماندے نے آپ فرماندے نے سنو جتھے ورک قرآن دے بھول سارے جتھے ورک قرآن دے بھول سارے تیرے جیا نہیں کوئی ہور تکیا کوئی نور آکھے کوئی بشر آکھے دن راتی پاندائے او شور تکیا اللہ والے گل مکا چھڑی تسا ہور تکیا ایسا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری زندہ باد سلامت رہو اللہ اکبر میاں صاحب فرماندے نے میں قربان جاواں اللہ دا پاک کلام پڑھدا جاؤں 8واں سپارہ سن اللہ میرے مالک نے ارشاد فرمایا قرآن پاک دے اندر اپنے محبوب دا ذکر فرمایا ان رحمت اللہ میرے پترہ میرے خیال کر اللہ تینو سلامت رکھے ان رحمت اللہ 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 قریب من المحسنین فرمایا اس تو بڑی کوئی رحمت وخات سینا میں تینو نامہ سپارہ سناوا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما کوئی مائدہ لال 9 سپارے سنا کے دکھائے بیٹھے لکھے ہے نب میلاد نہیں منانا چاہیے پورے 9 سپارے سنائے جنہیں میں سنا رہا ہاں 10واں سپارہ سناوا اللہ اپنے محبوب دا کیویں ذکر خیر کیتا قربان جاوا فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا 11واں سپارہ پڑھدا جاوا فرمایا لقد میں انشاءاللہ میلاد پڑھنا تو پتہ ہے تو ہم چشتی بندہ میں پڑھ لینا جی بھائی صاحب اللہ تو انہوں برکت دے لیکن میں تو اڈے ذوق نال پڑھدا پیا تو اسی ماشاءاللہ جس او آخر تک ہر بندہ میرے وال متوجہ ہوئے میرے وال نہیں سرکار وال تو میں عرض پیا کرنا اللہ تو ان صدا سلامت رکھے آباد رہو انشاءاللہ میرے کریم آقا دے غلاموں کریم آقا علیہ السلام دے غلاموں پیر میرے علی شاہ صاحب نے حد کر چھڑی سبحان اللہ میں 10 سپارے 11واں سپارہ تواڈے سامنے پڑھے ہے
تے میں میلاد بھی پڑھنا تے میں عرض پہ کرنا بھی کتنی شان اللہ محبوب دیاں بیان کیتیاں تاں تے اساں بھی اعلان کیتا پیر میر علی شاہ فرماندے نے ہاتھ گورے گورے نے ہاتھ گورے اینا تے سبحان اللہ فرض ہے اینا تے بھی فرض ہے اینا تے بھی بھائی ناصر تے جٹ جتے جناب فصل نہ ہوندی پئی ہوئے تے کھاد دی بوک موٹ بھی سکتا ہے آپ پچھلے کیوں نہیں سبحان اللہ آندے میں تے درسو بھئی یہ تو سٹواڈا ساڑے پینڈنا بھائی صاحب اللہ تون برکت دے اللہ عزت دے سب نو عمران بھائی ساڑے پینڈنا اور ساڑے گھر دے نال تشریف رکھو ساڑے گھر دے نال نہ ریڑی لگی تو بڑا چبل جا بندہ ہے ریڑی لگی تو دوتے ساڑے چھوڑ جھنڈے لائے جھنڈیاں لائیں آپ کو لیٹاں لوٹاں لا کے کھلوتا لے لو بھائی ملاد دیا جھنڈیاں لے لو وہ ایک وہ جی آ گیا جی نہ کدی نہ جھنڈیاں لائیں وہ جھنڈیاں لین واسطے ہو سکے ایک جھنڈی اور میں بھی دیں ہو سکے ایک جھنڈی میں بھی دیں میں بھی لوں یہ جھنڈی کیا ایک لیٹا نہیں بھی پوڑی چاہ دے پوڑی سمجھ نہیں ہو یا لیٹا نہیں بھی ایک گٹھی چاہ دے وہ گٹھی لیٹا نہیں بھی لے لیا وہ سکے یار ایک گال سچی سچی دس تو سکے میلاد منایا کہ دی دے یا تم کیوں لیٹا لئی جانا خیر پہ آئی ہے وہ سکے گالے وے پوری گلی دے وچ میں وے کیا ہے سارا جڑا محلہ سجیا ہویا ہے میرے بال میں شامی گھر آیا تو نہ میں نہ کیا ابا اناندہ نبی آ گیا ہے ساڑھا کدو ہونا اے شاید پتنی علم والے نو پتہ ہوئے میں کتھو گل کہتی ہے کیٹی گل لے ہو سکیا بھائی طارق صاحب اللہ تعالیٰ سب نو سلامت رکھے بھئی ابا سچا سچی گل کری انہیں تھیو سبے دا ستیہ نات نہ کر سکے سچی سچی گل کری ابا اناندہ تا نبی آ گیا جھڑیا جھنڈے پہ لین دے ساڑھا کدوں ہونا ہے سالوی دا چھڑ وہ ساکیا ہوں گل کی میں کراں بھئی یہ ساڑھا نہیں استغفر اللہ نعوذ باللہ من ذالک میں ساڑھا مر گیا میں ان کی میں بالا نو راضی کراں میں بالا نو انہیں ہی راضی کر سکنا جی میں اے پہ جھنڈے لاندے نسی بھی لا کے آنے ہیں ساڑھا بھی آ گیا ہے اس واسطے ساڑھا سارے میں نبی آیا ہے اسی سونے آقا دے میلاد منا رہے ہیں تو مرض پیا کرنا پڑھو یار واسی پارا اللہ دا قرآن نہ ہوئے میں مجرم میں ذمہ اللہ فرماندہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے علی شاہ فرماندے نے ہاتھ گورے گورے نے سننا تو سارے آنکھوں سبحان اللہ ہاتھ گورے گورے نے ہاتھ گورے نے ہاتھ گورے گورے نے وضحا مکھڑا ہے مازاغ دے ڈورے اللہ اکبر کبیرہ پڑھئے 12واں سپارہ اللہ اپنے محبوب دا ذکر خیر کردیا فرماندہ ہے الف لام را تلک آیات الکتاب المبین پڑھئے 13واں سپارہ اللہ اپنے محبوب دا ذکر خیر کر دیا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع آپ پڑھئے 14واں سپارہ ایک بندہ امانت رکھ دا ہے بھئی آئے میری امانت ہے انہوں کوئی نہ چھیڑے اے میں آپ ہی رکھیے تے میں آپ ہی
چونی ہے اینو کوئی ہاتھ ہے پڑھے لکھے رات بیٹھے ہو اے میں اس وقت سے پریکٹیکل کرنے کون دا تھیوری ہے کون دی پریکٹیکل میں پریکٹیکل کر کے دسنا پیا صرف تھیوری چ نہیں اے میں ہی رکھی ہے تے میں ہی اللہ فرماندا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون فرمایا قرآن بھی میں گھلے آئے مصطفیٰ بھی میں گھلے آئے قرآن دا بھی میں وارث ہاں مصطفیٰ دا بھی میں وارث ہاں اللہ فرمایا قرآن بھی میں گھلے آئے کہیں گھلے آئے قرآن آپ کو بلا مکر جائے کوئی قرآن کہیں گھلے آئے اللہ لے کے کون آیا ہے جبرائیل کدے اتے آیا ہے جدہ نائے مصطفیٰ گھلن والا خدا لے آن والا جبریل امین جدے اتے آیا ہے نبیہ دا سردار مصطفیٰ نبی تے آیا ہے اللہ فرماندہ انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون میں گھلے آئے میں ذمہ دارا سبحان اللہ 15واں سپارہ پڑھ جدو میرے آقا کریم دے غلاموں پتر سجے تے ماں خوش ہوندی ہے پتر سجے تے باپ خوش ہوندا ہے پتر سجے تے سجن ساتھی خوش ہوندے نے بھائی سجے تے بھائی خوش ہوندے نے لیکن قربان جاواں ایتے کسی اس نو پوچھنا جنوں درد ہے جدا جوان پتر فوت ہو جائے یا جدا ماں باپ دنیا تو چلا جائے اللہ اکبر میاں صاحب فرمانے نے بھائی بھائیاں دے بھائی بھائیاں دے او درد ونڈا دے بھائی بھائیاں دے درد ونڈا دے تے بھائی بھائیاں دیا باوا باپ سرا دے تاج محمد اوے ماما ٹھنڈیا چاوا باپ سرے دا خدا دی قسم باپ سوندا نہیں دے جدوں تک پتر گھر نہ آوے ماں روٹی نہیں کھاندی جدوں تک پتر گھر نہ آوے پتر دکھی ہووے بیٹی دکھی ہووے ماپیاں نو سکون نہیں جے آندا اللہ اکبر اللہ باب مالک نو جنت دے وے میرے آقا کریم دے غلاموں جدوں تک پتر سکھی نہیں ہوندے اودوں تک ماپیاں نو آرام نہیں آندا میاں صاحب فرماندے نے اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے بھائی بھائیاں دے اوے درد ونڈا دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرے دا بھائی سرفراز صاحب توجہ ہے باپ سرے دا تاج محمد اوے ماوا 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 ٹھنڈیاں خدا دی قسم عرض پیا کرنا وا میرے کریم آقا دے غلاموں اللہ دے نبی دی شان کتنی ہے اللہ فرمایا میرا محبوب اتنا عالی شان ہے اور میں 12واں سپارہ پڑھیا 13واں پڑھیا 14واں پڑھیا آپ 15واں سنیے سرکار جدو پھبے تے کنو خوشی ہوئی کنو خوشی ہوئی علوم صاحب قاری مران صاحب کنو خوشی ہوئی آو اللہ تعالیٰ نو خوشی ہوئی اللہ فرماندہ ہے ان کر کے محبوب سج کے آیا
صاحب ماں کیڑی نظر رکھ دیے پتر دے چہرے تے محبوب سونا تاج پایا سونا سج کے محبوب باہر نکلے جدو باہر نکلے نا تے اللہ فرمایا سبحان الذی اسری بعبدہ حبیبہ تیرا بھب کے آنا میں بڑا پسند آیا ہے کوئی سبحان اللہ آنکھیں نہ آنکھیں تیرا خدا آنکھیں بے آیا خدا ہے سبحان الذی کوئی آنکھیں نہ آنکھیں تیرا خدا آپ پہ آخدا ہے سبحان اللہ میں سنوا سپارہ پڑھ کے سناوا یہ میں اس واسطے سنانا پیا بھی تسی آکسو بے قرآن پاک پڑھ دے جاندے نے میں اس واسطے پڑھ کے سنانا پیا بھی اتنا کو بھلا پڑھ کے سنایا تو صحیح میلاد تے ہی نہیں جی اللہ نے یہی میلاد منایا یار دا قرآن ذکر فرمایا سنوا سپارہ پڑھیے اللہ فرمایا قاف ہا یا عین صاد ذکر رحمت ربک 17واں سپارہ پڑھیے اللہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے پہلے تو لے کے 3 تک یار دا ذکر کیتا ہے پہلے تو لے کے 3 تک اللہ یار دا ذکر کیتا ہے تو مرض پیا کرنا نبی پاک دی شان 1000 سال پہلے نبی پاک دے آن تو 1000 سال ہے توجہ 1000 سال پہلے کی کیتا ایک تبا حمیری بادشاہ جناب والا اپنے نوکران دے نال جا رہے آئے اللہ اکبر رستے دے اتے سفر پہ کر دینے سفر کر دیا ایک قافلہ مدینے آ گیا جدو مدینے دی سرزمین تے آیا جناب جتنے تورات دے مولوی انجیل دے مولوی زبور دے مولوی سارے رک گئے بادشاہ اگاں گزر گیا مڑ کے ویکھیا کہ یہ بادشاہ نے کہ میرے نوکر میرے مولوی جناب کتاباں کھولی جاندے نے ایک نے ورقہ کھولیا نالے زمین پھرولی ایک نے ورقہ کھولیا پھر جناب زمین پھولی ایک نے ورقہ کھولیا پھر زمین کھولی پھر ورقہ کھولیا پھر زمین کھولی بادشاہ واپس آ کے سر تے ہاتھ رکھ کے کہنے لگا کیوں پہ زمین نو پھول دے ہو کیوں ورقے پرتا کے ویندے ہو انہاں کیا بادشاہ سلامت تنخواہ دے یا نہ دے نال رکھ یا نہ رکھ اساں تے ٹھائی رانا ہے 1000 سال پہلے آکھے اساں تے ایتھے رہنا ہے بادشاہ کہندا ہے کیوں جھلے ہو گئے ہو ایتھے رہن دی وجہ کی ہے بادشاہ نو کہن لگے مولوی ساڈیاں کتاباں پیاں دستیاں نے ایک نبی پیدا ہوئے گا جڑا نبیاں دا سردار ہے پیدا مکے وچ ہوئے گا ہجرت کر کے مدینے آئے گا ایتھے مدینہ نہیں رہے گا مدینہ منورہ بن جائے گا اسی او دیاں شاناں پہ پڑھ دیاں سانو کسے دی لوڑ نہیں اسا اج تو لے کے قیامت تک محمد کر دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت اے جنہ کیا سا کوئی نہیں جانا انجیل پڑھنا لے کون ہے بولو تو صحیح زبور پڑھنا لے تورات پڑھنا لے ہاں جی تورات انجیل زبور پڑھنا لے تو کلمہ مسلمان ہی نہ ہے یعنی میلاد میں کہتے ایک کون پہ منا ایک میلاد ہے جناب والا انہاں کیا جناب بادشاہ سا تیرے نال نہیں جانا بادشاہ بھی چنگی ماں دا پتر سی اسا کیا سن لو جو تسا نہیں جانا انج کرو نا میں خرچہ دینا ماں عدنان صاحب تو جو میرا کر سو بڑی مہربانی
اللہ تعالیٰ تو سلامت رکھے تو دعائیں میں لکھ کروڑا دیا بس توجہ فرماؤ گے میری محنت ضائع نہ کرو میں سرگودے چل کے سرگودے تک روندا نہ جاواں خوش ہو کے جاواں کہ میری تقریر بھی سنی نے گل بھی سنی نے مصطفیٰ دا ذکر بھی میرے نال محبت نال کیتا نے اللہ تو سدا سلامت رکھے اللہ اکبر بادشاہ سلامت کہنا سن لو میری گل بالکل تسی میرے نال نہ آؤ بالکل تسی نہ آؤ میں تواڈے نال کوئی ناراض نہیں میں تانوں خرچہ دینا کی دینا بول میرے میٹھیا میں کی دینا خرچہ دینا خرچہ لے لو انج کرو ایتھے مستری لے آؤ ہائے ہائے ایتھے کی لے آؤ مستری لے آؤ مستریاں نو آکھو ایک ایک مولوی نو ایک ایک 100 کوٹھا پا کے دے وے ایک ایک مولوی نو 100 کوٹھا 400 کوٹھا اتھے پایا گیا کوٹھا جان دے کوٹھا جان دے کمرہ جناب اتھے 400 کمرہ بنایا 400 کمرہ بنا کے انہیں آکھیں کرو اے دے وچ تسی رہو میرے نال رہن دیو اے دے وچ تسی رہو اینی کر کے اس لے لیا کاغذ لے کے اسے کہ قلم میں دیو قلم لے کے اس تے لکھیا توبہ عمیری توبہ عمیری آج وعدہ پیا کرتا ہے سونے پاک محمد دا غلام ہے 1000 سال پہلے اس نو ملاد آندے ہاں جی اسی تے تائیاں نیا حشر تکیا مصطفیٰ ہن بادشاہ یہ تو کٹ کے وخا بادشاہی کہیں دیئے اسی تے آنے زمین و زمان تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے چنی و چنا تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے اصالت کل امامت کل ولایت کل حکومت کل خدا کے یہاں تمہارے لیے اللہ کو وخائے نا کون بادشاہ خدا دی قسم ہے بڑے بڑے بادشاہ آئے دنیا تو چلے گئے لیکن اسی تے اعلان کرنے حشر تک یا مصطفیٰ ان بادشاہ رل کے بیٹھے تسا ہاتھ اٹھا کے آخنا تیریاں ووٹاں لے واسطے ہاتھ چاہیے ہو سکتا ہے ووٹاں لے نہ سی جانن حشر والے دیہڑے کملی والے سے جان کے آخنا ہے مطلوب صاحب ہے ہاتھ میرے کان اٹھیا ہے یہ پھڑ کے لے آؤ میں جنت وچ لے کے جا رہا ہے اس واسطے محبت نال حشر تک یا مصطفیٰ ان بادشاہ حشر تک یا مصطفیٰ ان بادشاہ تیریاں ان بادشاہ تیریاں اور پیار کیتا ان خدا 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 سونے کی نوریاں دے شاکلوں تلیاں نوریاں دے شاکلوں تلیاں جمع تے
हुमैरी आंदे ते लिखो तुब्बा हुमैरी मुहम्मद करीम दा खाली सब सच्ची गल है हकीकत है तो रात नु मनन वाला इंजील नु मनन वाला ज़बूर नु मनन वाला उठे रह गया कोठे कितने पै गए 400 कितने कोठे सारे बोल सो मेरे बच्चे भी मेरे बुजुर्ग भी 400 कितने कोठे 400 कोठे पै गए हुन अगली गल तुब्बा हुमैरी पे आंदा है जे तू मर जाए ते तू आ रुक रखी हाय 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 उस आख्या जे मैं मर गया उस आख्या जे तू मर जाए ते पुत्र नु दे देवी उस आख्या जे पुत्र मर जाए उस आख्या ओदे पुत्र नु दे देवी पुत्र तो टुरदा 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 मुकदी मुकामा और का अयूब अंसारी दे हाथ विच आया अजे अयूब अंसारी दे हाथ विच आया खुदा दी कसम अपनी किस्मत ते नाज कर असी ते ताई आने तेरा खावा मैं तेरे गीत गा तेरा खावा सख्या ओदे पुत्र ओदे पुत्र ओदे पुत्र ओदे पुत्र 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 तो टुरदा टुरदा और रुका अयूब अंसारी दे हाथ विच आ गया एक वेला आया मदीने दा ताजदार हिजरत करके आया गरीबां दे घर विच आया अमीरां ने कोठे सजाए इंज दे अमीर सन जिन्हां दे अंदर इश्के मुस्तफा कोई नहीं इन्ना अमीरां दी गल नहीं जिन्हां दे अंदर इश्के मुस्तफा है जिन्ना अमीरां दे दिल विच इश्के मुस्तफा है ओ अमीर है बाकी होर अमीर हो ही कोई नहीं सकदा लोगां ने कोठे सजाए मेरे घर हुजूर आउणगे मेरे घर हुजूर आउणगे हजरात मैं आज प्या करना वा बंसारी हिजरत करके नबी पाक आए किसे आख्या जनाब मेरे घर आ जा उठनी नू है तवज्जो इसे नु मिलाद आख दे टेक छोड़ो मेरे पुत्रो अल्लाह रसूल दी टेक ते बहु अल्लाह तुम सदा सलामत रखे कदी तुम अल्लाह किसी का मोहताज ना करे खुदा दी कसम मैं अर्ज पिया करना वा लोगा कुमकुमे लाए किसे आख्या मेरे घर आ जाओ मेरे घर आ जाओ किसे आख्या मेरे घर आ जाओ किसे आख्या मेरे घर आ जाओ सरकार ने फरमाया पीछा हो जाओ मेरी सवारी नू पता है मैं केड़े बूहे ते जाके डेरा लाना मेरी सवारी नो पता है मैं आख्या कमलिया इलम दा रौला पान वाले नबी पाक दे पीछे नहीं जानदा जिदी सवारी दे इलम दा एहसान है ओ दे सवार दे इलम दा की मौका जिदी सवारी दे इलम दा ए मुकाम है वो दे सवार दे इलम दा की मुकाम होएगा जनाबे वाला टुरदी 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 सौ जा हो सकदा इश्के मुस्तफा विच समय वेखे कि इधर हुसैन पाक आ गए ने इधर हसन पाक आ गए ने विच हसन हुसैन दा नाना आ गया अली पाक अल्लाहु अकबर नबी पाक दी सवारी अयूब अंसारी दे घर विच गई कहंदा घर अयूब गरीब दा फरमाया खोलो मुहम्मद नहीं आया खला उन्ना जनाब मकान वेख्या मैं किथे सरकार किथे उन्ना क्या हुजूर हेठा नहीं तुसा उतर आना है जिवें नबी चीमा साहब ने छत मिला जाका दा सजाया है था नहीं तुसा हुजूर उता जाना है सरकार बड़ी तो जो चाहना जो मैं दसना चाहना सरकार उता गए जदों जनाब उथे पहुंचे सरकार ने बैठन तो पहले बयान मैं पिया करना जिम्मेदार भी मैं हाँ सरकार बैठन तो पहले फरमाया अयूब मेरा रुका किथे
عظمت و شان مصطفیٰ اللہ تو سلامت رکھے، اللہ آباد رکھے تو انشاءاللہ قیامت تک خوش رہو۔ این کر کے میرے آقا فرمایا میرا رکا کتھے وے، میں تینوں چیلنج پیا کرنا وا اج دا سٹوڈنٹ جائے اپنے سکول دے اندر جا کے جناب این کر کے اپنی چھٹی دا رکا دے کے واپس آ جائے، ہیڈ ماسٹر جا کے پوچھے گا رکا میرا آیا؟ انہوں جلے پتہ ہی نہیں ہونا مثلا کہ میں یا میرا بچہ میرے کو چھٹی لیندہ ہے، جناب قاری صاحب مدرسے جو چھٹی چاہی دیئے جب تک آمنے سامنے آن لین گل نہیں کرے گا میں انہوں چھٹی نہیں دیاں گا۔ رکا میں نو کی پتہ لکھیا کہ نہیں لکھیا، 1000 سال پہلے تبا ہوں میری رکا پہ لکھ دائے، 1000 سال تو بعد سرکار پہ فرمانے نے ایوب انصاری او رکا کتھے ہی میرا تبا ہوں میری نے لکھے، جڑا تبا ہوں میری نے لکھیا سی۔ ابو ایوب انصاری یہ گل کر دے گئے، فوراں رو کے پوچھیا سونیا نہ نیر وہایا بڑھ دیئے نہ ٹکڑے سنایا بڑھ دیئے، اللہ دے سونیا محبوبہ گل تیرے بڑھایا بڑھ دیئے، یا رب میرے اے باول نہ جامی میری جھولی عملو خالی، میں ادنا تے تو افضل ازلوں تیری ذات ازل تو عالی، پر نام لیوا سارے آنکھوں نام لیوا محبوب تیرے دا جدے مونڈے کملی کالی۔ ایوب انصاری روح پہ سونے رکا توانو کنے دسے آئے، سونے رکے دا توانو کمیں پتا ہے، فرمایا میرے آقا نے ایوب جدوں لوح تے قلم چل دائے میں اپنے ماں دے پتہ نے جہاں میں او دوویو دے قلم دی آواز سندا رہا، جیڑا قلم دی آواز سن سکدا ہے او ٹھٹا داد دے غیور مسلماناں غلاماں دا میلاد نہیں سن سکدا، وہ قبول کر کے بخشے دا ذریعہ نہیں بن سکدا۔ حضرات یاد رکھ لیں یہ تیری بخشے دا ذریعہ ہے۔ بھائی مجاہد صاحب یہ دے وچ بخشش ہے، جدو محفل دے وچ ایک روحانیت آ جائے نا سمجھو محفل قبول ہوئی پئی، یہ محفل اتھے پہنچ گئی ہے جتھے تیری سوچ ہی نہیں، جتھے تیری سوچ نہیں اتھے محفل پہنچ گئی۔ سرکار دے آن تو پہلے میلاد ہویا، لیکن میلاد بندہ منیندہ رہے تو نماز نہ پڑھے۔ سرکار فرمایا نے نماز پڑھو، جیو نہ منیے تو موڑ، میلاد مناؤ، میلاد منا کے نماز پڑھو، جلدی قبول ہوندی ہے۔ ہاں جی جلدی قبول ہوندی، میرے کو لے ہی جواب ہے، جلدی قبول ہوندی ہے، ورنہ کوئی جدو یار ہی کوئی نہیں۔ سارے تسی بیٹھے ہو پڑھے لکھے رات ہی بیٹھے ہوں، دیگر دی نماز تو بعد اس مولوی صاحب نو آکھو قاری عمران صاحب نو بھی جناب 100 نفل نیت کے ثواب لیا کرو، ہوئے گا ثواب؟ کسی اور مولوی نو آکھو بھئی پورا 100 نفل پڑھنے، دیگر دی نماز پڑھ کے اس تو بعد شامہ تک ہے ثواب؟ وہ دے ثواب ہے؟ اب کوئی نہیں۔ یا اللہ کیوں نہیں نماز تیری، سبحانک اللہم تیرا، الحمدللہ تیری، ولد علیم تیری، سبحان ربی اللہ تیرا، التحیات تیرا، یا اللہ ثواب کیوں نہیں؟ اللہ فرمایا میرے یار جو آکیا نہیں کرنی ہن کردہ بھی رہو کوئی فائدہ نہیں، دیگر تو بعد نفل نمازہ کوئی جائز نہیں، دیگر دی نماز ہو گئی کوئی سجدہ نہیں، بالکل ختم۔ کیوں؟ ایتھے یار دی مرضی ختم ہو گئی،
گلا تے یار دیاں ہیں جی یار نال پیار اتنا ہے اور جویں بزرگ فرماندے نے نہ سبحان اللہ نہ اللہ اکبر نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں تے کی رب نظر جمائی رکھدا اے محبوب دیا رخ سارا تے رب نظر جمائی رکھدا اے محبوب دیا رخ سارا اس محبوب دا میلاد اسی مناندے پئے ہاں ہن سرکار دا میلاد سبحان اللہ بابا عبدالمطلب نہ خانے کعبے چ بیٹھا روزانہ رون یا اللہ عبداللہ دی نشانی چ دے کہندے نشانی دے تے پتر فوت ہو جائے نا جوان ہاں جی عبداللہ دی نشانی منگدے ایک ویلا آیا اللہ نے کرم فرمایا بابا عبدالمطلب فرماندے نے میں جناب بیٹھا خانے کعبے دے کول تے انج کر کے میں ویکھیا کہ یہ کعبہ جھک گیا کعبہ بول بول اللہ تینوں سلامت رکھے کعبہ جھک گیا کائنات کوئی بچہ دس جنہیں پیدا ہویا کعبہ جھکیا ہوئے جانے کوئی نہیں ایسا بچہ میں آکیا مڑ یاد رکھ لے جدے آیا کعبہ جھکے اسے نو مصطفیٰ بے مثال آخ دینے کعبہ جھکیا بابا عبدالمطلب فرماندے نے میں انتہائی شاٹ کرا کعبہ جھکیا بابا عبدالمطلب فرماندے نے میں جناب اللہ اکبر دیکھیا کعبہ کیوں جھکیا ہے آواز آئی عبدالمطلب کعبہ اس واسطے پہ جھکدا ہے تیرے گھر دے اندر عبداللہ دی نشانی آ گئی ہے آمنہ دا لال آ گیا ہے نبیان دا سردار آ گیا ہے بابا عبدالمطلب فرماندن میں دوڑ کے گھر گیا ہوں اجے میں گھر تو موکلا ہوں میرے گھر دے وچوں مٹھی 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 بینی بینی پیاری پیاری نبوت دی خوشبو پئی آوے جدو نبوت دی خوشبو آئی نا میں اندر گیا ہوں آمنہ بڑی خوش ہے میرے آقا کریم دے غلاموں آمنہ بڑی خوش ہے محبت نال میں سونے نو پتر اپنے پوترے نو ویکھیا محبت نال ویکھ کے میں بڑا رویا رو رو کے اتھرو بہائے میاں صاحب فرماندے نے لگیاں والے چپ نہیں کرے بھاویں دے لکھ لکھ دلا سے وہ ملدے روندے ٹردے روندے جائیے کیڑے پاس میرے آقا جناب بابا عبدالمطلب روئے بڑا روئے سرکار دی نال زیارت کرن نال اپنے پتر عبداللہ دے حسن دی زیارت کرن آکھم نہیں آمنا عبداللہ بڑا سونا سی پریج پیا لگدائے عبداللہ نو حسن اللہ نے محمد دے صدقے دیتا ولادت فرمائی اندر گلا پہ کرن اللہ اکبر کبیرہ مختصر کردہ جاما بار دائیاں دیاں لینا لگ گئیاں کتنیاں لینا لگ گئیاں ایک دائی دو ترائے چار پانچ چھے تقریباً 15 دائیاں دیاں کنیاں دائیاں 15 دائیاں دیاں 15 دائیاں دیاں نکتے دی گال دیاں یا تھکے بیٹھے تھکے تو نہیں بیٹھے میں اچھی پہ پڑھنا میں
اہل محلہ نو آکھنا ہے جی بھئی سبحان اللہ اولی پہ دن تو موڑے چاولاں دے پتیلے مہندی ویا گڈی چ میں نال لے ویسا آج تو سا اچھی پڑھیا تو موٹوانے چکی گالیوں کچھ نہیں ہاں جی کیوں جی میرے بابے دیا پترہ ذرا بول سبحان اللہ بابے اللہ رکھا دیا پترہ سبحان اللہ حضرات مرض پہ کر سرکار کتنی دائیاں کئی رہ گئے ہو نہ لے بنگا کئی رہ گئے اب لے چلے مولوی نہ لے جا کو سبحان اللہ اتھی نہیں پہچون سرفراز اتھی پہنے تو پریشان نہ ہو بڑا لنگر پکایا ہے علاقہ نے تو ٹھٹا دا دے دو نہیں کائشہ نہیں مک دی اللہ دے حکم نہ دے دانا دعاوہ دینے آتے مکڑی شاہ کوئی نہیں کتنی ادائیاں تقریباً آکھنا کیا آکھنا ہے تقریباً میں سمجھ نہیں آن دی مولوی آندہ 15 دائیاں دے بچوں ہکو دائی حلیمہ نو سرکار قبول کیتا ہے سرکار نو کیوں پتہ ہے نا حلیمہ جو وہ تو بچے سانوں بڑی چھوٹی انہوں نے دو چکی ہو گئے انہوں نے کیوں پتہ ہے جاڑی جی بس سمجھ نہیں آ سکتی میں نہ مندہ میں کہا تو کیوں مننا ہے یعنی میں سمجھ نہیں ہوں دی بچہ ہے میں کیا ٹھیک ہے بچہ ہے پر یہ بھی تو دیکھنا بھی عالم ارواح چی نبی ہے سبحان اللہ چشتی صاحب میں سمجھ نہیں ہوں دی میں کہا تین ہونی بھی نہیں میں کہ سمجھوں نو ہونی ہے جی دی ماں دا حق مار درود و سلام ہے بابے آدم علیہ السلام تے جدو محمد عقد ہویا نا تے بابا آدم ہوا پاک دے ٹوریا ہوا پاک بابے آدم دے ٹوریا اللہ فرمایا فرشتے نن دو من ڈاک کے آکھو آدم نو آکھو حق مار دے آدم سارے دا آدم میں نے آدم دا باپ سارے دا باپ نہیں حق مار دے اسی آجان دے نا ساڑھے کل کچھ نہیں آدم پاک آکھیا میرے کل تو شاہی کوئی نہیں میں کسی کوئی نوہ نہ آندے شروع تو سن لگا ہویا ہے ساڑھے کل شاہی کوئی نہیں انہاں کہا میرے کل تو شاہی کوئی نہیں باپی آدم جدو ویا کہ اللہ فرمایا میرے کل تو ہے نا یا اللہ کی فرمایا میرے نبی تے دا باری درود پاڑ فرمایا کہ سمجھو نو آوے حضرات ڈنکے دی جوڑ سے بات پہ کرنا 10 واری درود پڑھو تے حق ماردا میں کہ تینوں سمجھ نہ آئی موسیٰ علیہ السلام فرعون دے محل وچ رڑ کے آ گئے صندوق وچ آسیہ بیوی آئی آپ دی آسیہ نے چاہ کے اندر لے گئی بھیا اللہ پتر دیتا ہے چلو ساڑھا جو ہے کوئی نشالہ اللہ جنان دے کوئی ننان دے وے تو جنان دے کو لین اللہ انہاں دی لمیاں عمرہ نیک کرے کیونکہ میاں صاحب فرمان دے نے سکھ پتران دی ڈاڈی ہون دی تے کہندے نے لوک سیانے اے میوہ نبیاں منگے پڑھ لے وچ قرآن حضرات مرض پیا کرنا ہوں میرے آقا کریم دے غلام موسیٰ علیہ السلام دی جناب جدوں آپ آسیہ دے گھر نے وہ دودھ نہیں پیندہ بچہ آسیہ پاکا کہ دائی نہ کرائے تو ساتھ لئیے جڑی پیسے لوے تو انہوں دودھ پلائے دی پتے دی گل نہ پہ کردہ آسیہ پاکا کہ پیسے بھرانگے عورت آئے گی دی بچے ساڑھے دی خدمت کرے گی ٹھیک ہے دائی آئی موسیٰ علیہ السلام آکھیا نہیں میں نے چلی گئی موڑ آئی چلی گئی موڑ آئی چلی گئی کوئی جناب 17 خدائیاں 17 کو آئیں آپ نہیں آسیہ ہون سیانی آئی نیک عورت آئی اس آکھیا فرعون نو ان کر ہیک دائی محنت اندر ساگے مرضی نال تو لے آندہ رہے ہیں
اج میری مرضی تے لایا اس آکھیا آسیہ لے تو ہی آنی ہے کوئی دس دسے کیڑی آ اور تو ان میں دسن لگا آسیہ کوئی نہیں دسیا فرعون نو پکی تے سچی جیڑی موسیٰ علیہ السلام دی امی آئی وہ گھر وچ روندی بیٹھی آئی بے میرا پتر کیڑے پاسے گیا ہے آسیہ باغ گئیاں اس نو لے کے آئیاں جہاں اندر داخل ہوئی موسیٰ علیہ السلام آکیا آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ میں نے قبول ہے آسیہ کیا دیکھو جی اے تے قبول کر لیا تو آڈے بچے نے اس دائی نو فرمایا جدو آسیہ نے گل کی تھی فرعون آکھیا اچھا قبول کر لیا اس لوگاں نالو ود تنخواہ بھی دیاں گا اس میرے پتر نو پالے بھی چنگا پالے بھی چنگا سامبے بھی چنگا میں کہ جدو یار نو پالنا ہوئے اللہ یہ دشمنہ دے گھر بھی پال لگا حضرات اگر موسیٰ نو اپنی ماں دی پہچان ہوندی گے کہ آمنہ دے لال زہرہ دے پاپا مدینہ دے تاجدار وطو آد تیرے والے سرکار نے ایک دائی نو پیشہ کیتا دوسری نو پیشہ کیتا تیسری نو پیشہ کیتا سرکار نو پتا سی ایک غریب نہیں چاہیے ایک یتیم چاہیے ایک ماہی چاہیے آ رہی ہے دکھیا جائی بی بی محمد رسینے نہ لا کے انہوں آباد بھی کرنا ہے شاد بھی کرنا ہے سرکار نے یا علی مشکل سرکار نے آنکھے یا اللہ اللہ علیمہ پاک ہے سرکار آنکھے اے چنگی ہے اے چنگی ہے حلیمہ نو جناب سرکار نے قبول کر لیا اور کون آقا سبحان اللہ صفیہ پاک آپ دی پھپھی جان فرمانیہ نے میں چاہیا دل کیتا میں سونے نو سرما پاواں ویکھیا تے اکھاں وچ سرما آپ فرمانیہ نے میرا دل کیتا جناب میں تیل لاواں ویکھیا تے تیل لگا ہویا ہے میں غسل دیا ویکھیا تے غسل دیتا ہویا ہے ویکھیا تے جناب سونے دا ختمہ ہویا ہے آواز آئی نی صفیہ نہ سوچ کہ انہوں میں غسل دینا ہے اے کسے دا محتاج بن کے نہیں آیا ساری دنیا دا حاجت روا بن کے آیا ساری دنیا دا حاجت روا بن کے آیا ہے اس واسطے حضرات میاں صاحب فرماندے نے کہ دے بختہ والا یارو جدا مہی گھر آوے کہ دے بختہ والا یارو جدا مہی گھر آوے وا مقدر اس دھرتی دا جتھے سونا قدم ٹکاوے تم کدے شفا نہ منگے جنوں مدنی پچھڑ نو حلیمہ پاک فرمانیہ نے میں سونے نو چاہیا میرا سینہ بندے میرا جسم کمزور ہے سونا میری گود وچ آیا ہر پاسے میرا سینہ میں کھل گیا دودھیاں نہراں میں چل گئیاں فرمانیہ نے میں سونے نو لیا میں سواری تے بیٹھی میں لگدا تھک پایا اللہ تو سلام بس میں مکمل کرنا لے پاسے لے جا رہے ہیں میں لطف بڑا ہوندہ پیدا رس ہے لطف بڑا آ رہے ہیں اللہ تو سلامت رکھے اتنا لطف پورے ربیع الاول میں نہیں آیا پچھلے 15 دیہاڑے بڑا لطف آ رہا اللہ تو سلامت رکھے اور بھی چاس آ رہی ہے سنان دی جنہ تو ادب نال بیٹھے ہو نا جی اللہ تو سلامت رکھے میرے آقا کریم دے غلاموں سواری اما حلیمہ فرما دیا نے میں سواری دے قریب گئیاں
میں ویکھیا میری سواری وچ پھڑتی آ گئی ہائے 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 میری سواری وچ پھڑتی آ گئی جرت آ گئی پاور آ گئی طاقت آ گئی میری سواری بڑی اعلیٰ ہو گئی ہن توجہ چاہنا وا معلمہ فرمانیاں نے اگے حارث پیچھے جناب نبی پاک پیچھے میں جھولچ پا کے محمد نو بہ گئی میں بیٹھی حارث آ کے اٹھنی اٹھ اٹھنی کوئی نہ اٹھے حارث آ کے سواری چل سواری کوئی نہ چلے سواری آسمان والموں کر کے عرض کیتی یا اللہ کبھی زبان دے میں نہ بختالیاں نو سمجھاواں تے صحیح نہ انہاں بختالیاں نو دساں تے صحیح نہ اللہ نے بولن دی طاقت دیتی حارث نو بولن او دی بولی سمجھا دیتی گئی اللہ دی قدرت وچ کوئی فرق نہیں ادھر بولی سمجھائی ادھر بولی سکھائی او بولی حارث سمجھیا اٹھنی بول کے آندی ہے جلیا سردار نو پیچھے پیا بہانا ہے حکم میں پیا کرنا ہے چل میں کیویں چلا میں تے ادو چلنا ہے جدو مہارا محمد دے ہاتھ وچ ہون گیا ٹرنا ہے جدو مہارا محمد دے ہاتھ وچ ہوئی سواری محمد پاک اگے بٹھایا سواری ٹر پئی جیڑی کل پرسوں ترسو دی ٹری ہوئی آنو پچھا دائی اللہ نی حلیمہ بڑی چلا کے سانا نہیں ہے میں غریب ہاں اتھے اٹھنی نوی لے لیا آپ فرمایا میں اٹھنی سواری نہیں بدلی دیکھو تو صحیح سوار بدلیا دیکھو تو صحیح سوار بدلے آئے انہاں کیا مرسی تیرے مگرہ ہاں فرمایا نہ پہلے تسی میرے نال ٹر سکدیاں ہے تو نہ ہون ٹر سکدیاں ہو تو سال بس بیندیا رہ جانا ہے محمد میری کلی وچ داخل ہے جانا حضرات سرکار حلیمہ پاک دی کلی دے کول حلیمہ پاک چاہ کے کھلوتے نے ہون سرکار جدو آئے نا مشرقین مکہ نو بڑی پیڑ ہوئی ابو جہل نو تو ڈیر پریشانی بنی اس ایک یمن دا بادشاہ آئی حبیبو یمنی انہوں اس پیغام گلیا بھی ہیتے محمد ساڑھیا سارے خداواں نو کوڑیاں کیتی کھلا کہ کیتی کھلا جھوٹیاں اور ساڑھے خداواں نو جھوٹا آدھا ہے ساڑھے خداواں دے بارے غلط آدھا ہے ایک سچے خدا دا اعلان کردہ ہے تو انہیں کار او دا کے مقابلہ نو کردہ سبحان اللہ او سا کیا او دی کی طاقت ہے ہونی ابو جہل پہ جواب دیں وہ سکھیں ہونی تا میں مننا بھئیو صادق تے امین ہے ہونی تے میں مننا صادق تے امین ہے اب پر جڑا دین ساڑھا چھڑائی ہوندہ ہے نا اے دے بارے ہو سکھیں تو میں ہی کر لینا ہو سکھیں بڑا جا ایک بیٹھا کئی صلاح کر لینے وہ آگیا یمنی چون دار الندوہ مکہ دے بھی سارے کٹھے ہو مشرقین مکہ بیٹھ کے کٹھے ہوئے جدو سارے کٹھے ہوئے اس دار الندوج کٹھے ہوئے دار الندوج بیٹھے تے ایک نے آکھے جاخا محمد نو بلا لیا سرکار آرام پہ فرمان دیا اللہ جگایا محبوب جاگے بار پیغام آیا سرکار اوٹھے ابو جہل محفل سجائیے تے حبیبو یمنی آیا بڑے بڑے لوگ کٹھے تے ذرا اوٹھے آکے سانا اپنے اللہ کے دو گلنا تو سناؤ سرکار نے آسمان والموں کی تھا اللہ فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ 28 سپارہ پہ پڑھنا ہوا جا محبوبہ تیری عزت جانے تیری عزت جانے میری عزت جانے سونیا میں تینوں عزت دیتی جا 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 اٹھے جانا تیرا کام ہے تیرا سر بلند کرنا میرا کام ہے سرکار جناب آہستہ آہستہ حرام خرام میں ٹورے جناب جدو تھے ہجے دور نے تھی ابو جال اٹھ کے پتہ کی ابو جال اٹھ کے سارے نو کہن لگا جے محمد آ جائے تو آڈے چو کوئی بندہ اٹھ کے ادا سلام نہ لوے سلام نہ لوے کوئی اودے نال ملاقات نہ کرے کوئی انہوں بلائے نہیں صرف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے صرف دیکھی
دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے لٹ گیا جس نے خدا دی قسم این کر کے اچھیا اتنا تے کھلوتا ہویا سارے مشرک تھلے بیٹھے آندھے میں دیکھنا کون اٹھی کے اللہ اکبر کبیرہ سرکار ترے حبیبو یمنی کھلو کے ہون سنے جے حبیبو یمنی کھلو کے آندھے پیاری پیاری خوشبو کس گل دی انہاں کیا تینوں کی میں آگئی ہو سکے میں نہ آ رہی ہے پتنی کی ہو جائیے ابو جہل آندھا بہ جاؤ میں بھی باندھا پیاما انج لگتا ہے محمد نیڑے آ گیا ابو جہل دی گل پہ کرنا انج لگتا ہے محمد نیڑے آ گیا ہے بہ جاؤ سارے انو جناب تمبی کر کے بہ گیا اتھے جا کے جناب لمحہ جا ڈنڈا جا کے جیڑا اٹھیا میں اٹھن نہیں دینا خدا دی قسم آ کتابہ میں وخاما ابو جال جدو جناب سارے انو بہایا سبحان اللہ سونے پاک محمد دی وسیم بھائی سواری آ گئی جدو سامنے سواری آئی میرے آقا ہولی ہولی رفتہ رفتہ خرامے خرامے جدو مجمع وچ پہلا پیر رکھیا ابو جال سارے تو پہلے اٹھ کے آنا ہے سارے کھڑے ہو جاؤ محمد آ گیا ہے محمد آ گیا ہے سارے کھڑے ہو جاؤ محمد آ گیا ہے سارے کھڑے ہو گئے جدو محمد پاک تشریف لے آئے آپ جناب اچھی جگہ تھے بیٹھے سارے جناب مشرقین جناب اللہ اکبر سرکار والویخ دے پہنے ابو جال ہولی جیا کہن لگا میں تو انواع کیا نائی آئے میں تو نہ کیا تھا آئی اے موڑ سرگود دی بولی ہے مسیالوی بھائی میں تو نہ کیا تھا یہ ٹھیونا نے وقت اٹھی پائے ہو کہ کتنے وقت اٹھی پائے ہو ایک بھی تو چلاک دیا ہو سکے جناب پوپ صاحب تسی سارے تو پہلے اٹھے ہو سکے میرے کول قسم چوالو جیڑا پتھران دا بھی خدا ہے پانیاں دا بھی خدا ہے او دے کعبے دی قسم ہے میں آپے نہیں اٹھیا فرشتہ آسمانہ تو آیا ہے میرے کنہ دے ہاتھ رکھ کے آنگائے کھڑا ہو جا محمد آ گیا ہے کھڑا ہو جا محمد آ گیا ہے کھڑا ہو جا انہاں کیا جی یہ گالے جی میں تیرے کن پھڑے گئے نہیں میں ساڑھے گنہ دلی ہاتھ رکھیا گیا کھڑا ہو معلوم ہویا اے گلہ کن تو پہلا دیا اے کل پسارا کل بن اے گلہ کن تو پہلا دیا اے کل پسارا کل بنیا یارا دیا گلہ یار جنم آدم تے پیارا کل بنیا سرکار حبیب یمنی وچ بیٹھا ابو جہل کے جناب ہوا حبیب یمنی آیا ہے یمن دا بادشاہ ہے تو انل کو مقابلہ کرنا چاہتا ہے ادب نل بولے سرکار فرمایا کتھے کھلوے کھمبلا کھلوے کھمبلا اور کھلوتا ہو سکے جی میں ابو جہل انہوں پیڑا بڑا کیتا ہویا سی بے جادو زمین تے چل دا ہے آسمان تے جادو گھر دا جادو کوئی یہی دا سوال کری ہو سکے کار اگر تو نبیہ دا سردار نبی ہے جڑا چاند نہیں پہ بکھدا اے ٹکڑے نوں کر چھڑدا ہائے ہائے سرکار فرمایا اچھا بس جدو آپ بس کیتی نا دا چہرہ
پیلا زرد تو سکھی کہ میں ایڈا وڈا کام آکم نہ کیا بس آپ فرمایا تو اینو میرا نام لے کے آکھ اے گلہ جے عشق دیا فرمایا تو اینو آکھ تینو محمد پیان دا دو ٹوٹے ہو جا حبیب دی اپنی مرضی حبیب یمنی نے آکھیا میں کی میں آکھا میری وہ سندہ ہی نہیں ہے فرمایا اچھا چپ کر جا جے تیری نہیں سندہ محمد دی تا سن لوے گا نے جناب آسمان والموں کیتا ان کر کے جناب آسمان دے چنوال کیتا یا اللہ تیرا حکم ہے او دو جناب تو پھٹنا ہے جدو قیامت آ جائے گی یا اللہ قیامت آ گئی ہے پھٹ جاما فرمایا قیامت نہیں آئی میرا قانون اج بدل گیا ہے اج میرے یار دا پیغام آ گیا ہے میرا یار بیان دے ٹکڑے ہو جا بس تو ٹکڑے ہو جا ٹکڑا پہاڑی دے اس پاسے اگے میں تقریر دے ڈمبل نہ ہی پہنے کیونکہ پیسے سکٹن والے کالے کھلے ہوں جائیں میرے کو رکاوٹ بن دیا میں نے ہون سکون آیا دراصل اللہ تعالیٰ سلامت رکھے الحمدللہ کدی کوئی لالچ سے نچ نہیں رکھیا مدینے آلے دا بوا کھڑکایا بڑا کچھ اللہ نے عطا فرمایا ہے حضرات اللہ تعالیٰ سلامت رکھے بڑا لطف نال سن دے پائے ہو اللہ میرے جناب بھائیاں نو برکت دے وے نیک ماما بھینا نو برکت دے وے سرکار کا ہاتھ میں کیا این کیتا ایک پہاڑ دے اس پاسے چاندہ ایک پہاڑ دے راضی ہوئے کوئی نہ کوئی میں ڈنڈی تا نہ پیا ماردا شکیل بھائی کوئی کنجوسی کران تے دسیو حضرات نرز پیا کرنا میں ایک ایس پاسے بڑا مارکا مار کے آندہ محمد انو آنکھوں جڑ جا فرمایا تو ہولی آکھے آئے تیرے بولانے چو دیر لگی محمد دے جوڑا نے چدیر کوئی یہ تو آنکھ جوڑ جائے تو بڑا لیٹ آنکھے یہ تو بڑے دور کا کام ہے یہ تو آنکھ جوڑ جا فرمایا لیٹ آنکھے آئی اس تو پہلے جوڑ جائے ایتھی کام بننا ہے اس تو پہلے جوڑ جائے حبیب یمنی آنگا جے جوڑ جائے وہ اٹھے جوڑ جائے گا میں تو آٹے پیرا نال جوڑ جاؤں میں تو آٹے پیرا نال اللہ اکبر تاتے اسیانے سب سے آلہ ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی رمزدوں کا سہارا ہمارا نبی اپنے ہر امتی کو کریں گے عطا کی آب کوثر کا پیالہ ہمارا نبی سرکار فرمایا جانو آنکھ جڑ جائے سرکار بولے ہی نہیں چان جڑ گئے وگا ہو کے اندر ایک دل لے چھے وہ بوجھ لے سو یہ اور پچھو ابو جال دی پڑھائی ہوئی آئی بھئی ایک اور بھی پوچھی مطلب پھسدا ہوئے حضرات ایک دل لے چھے بوجھ لے سو فرمایا جیلے تو پیرا چنا ہے او لے او بھی وال ہو گئی ہے ہائے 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 جناب کون فرمایا جیڑی بچی نو اپنی بیٹی نو دھیاں رحمت ہوندیاں جیڑی بیٹی نو تو 1400 حکیم پھرایا 1400 حکیمہ کو لے گیا ہے کوئی انہوں حل نہیں کر سکیا زبان تو گنگی پیرا تو لولی ہتھا تو لنجی پر یاد رکھ لے جدو تو محمد دے بیڑے آئے ایتھے کھلو کے محمد 10 کلمہ پڑھایا ہے یمن جا کے تیری بیٹی نو کلمہ پڑھا چھڑیا یہ تو یمنی آندہ یہ تو جلدی
فرمایا جڑی سمجھ چ نہ آوے اسے تو محمد آکھ دے اسے نو تا ایک من جنا کہنے لگا جانے من علی سمجھ نہیں ہوندا اب بڑا مشہور واقعہ نا بھی علی پاک بیٹھن ممبر تے جبرائیل کول کھلو کے آنا دسو کا جبریل کی تھے وہ ایک پہ آ کے جانے علی پاک ہینی بیکھیا بات ہینی بیکھیا میں کہ جڑا ہینی تھی ہینی بیکھی انہوں علی آن دے ہی نہیں سبحان اللہ تو تھلو بیکھیا اتو بیکھیا ایدو بیکھیا بے علی کی جڑا ڈھوڑ کے لیا بے وہ کوئی جڑا نہ ڈھوڑے ہو جڑا ہوندہ ہے سامنے کھلوتا دیا فرمایا آپ ہی جبریل ہیں آپ ہی سوال کرنا یعنی جی میں نے سمجھ نہیں ہوندی میں کہ علی نو سمجھ آ جائے تو موڑ جی علی سمجھ جی سمجھ علی نہیں ہوندا ہو دی سمجھ نبی کی میں آئے گا ہاں جی کیونکہ اسی تیان نے او بخت والے نے لوگو جنا دنارا علی علی بخت والے علی بخت والے نے لوگو جنا دنارا علی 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 اللہ اکبر سران دا کعبہ ہے توجہ سران دا کعبہ مکے اندر دلان دا کعبہ علی علی میں سمجھ نہیں ہوندی ہے جلدی کیویں کلمہ پڑھیا فرمایا جا تین پڑھائی یمن وچ یمنی آندہ ہاں جی میں جانا ہے فرمایا جا یمن وچ گیا جا کے دروازے دستک دیتی بس میں اپنے بیانوں مکمل کرن لگا میرے آقا دے غلاموں انج کر کے دستک دیتی بچی دوڑ کے آئی ابو جی دھیاں نو بڑا پیار ہوندہ ہے پترہ نال اب دھیاں نو بڑا پیار ہوندہ ہے ماپیاں نال بڑی محبت ہوندی ہے ماپیاں نال عرض کیتی ابو جی خدا دی قسم اندھی راتی بیٹی اپنے باپ دی خدمت کر دیئے صبح اٹھ کے خدمت کر دیئے ساری رات باپ دی نوکری دین دیئے کیونکہ میرے آقا کریم دے غلاموں یارہ رحمتہ لے کے آن والی تھیے ابو جی فرمایا دروازہ کھول اور سنے ہو اینج کر کے دروازہ کھول لیا فرمایا پترہ میں تینوں بیمار چھوڑ کے گیا سا آج 17 سال 18 ہو گئے نے تو منجی تو نہیں اٹھ سکتی تو آپے پانی نہیں پی سکتی تو آپے کھانا نہیں کھا سکتی تو چل پر پھر نہیں سکتی آج کیویں اٹھ کے تو آپے کھول نہیں ہے بی بی بول کے آنی ہے بابا جڑے تو مکے وچ محمد دے پیر پھڑ کے کھلوتا سائے وہ دو میں محمد دا ہاتھ پھڑ کے کلمہ پہ پڑھ دی سا وہ دو میں محمد دا ہاتھ پھڑ کے کلمہ پہ پڑھ دی سا کلمہ پہ پڑھ دی سا ہن ابھی بو یمنی کملہ تے اگے بھی ہو گیا سی ہن اولو دیاں دا دست صحیح بھلا انہاں دی چہرے مبارکہ دیاں جیڑیاں زلفہ سن جیڑیاں انہاں دیاں کیسیاں سن وہ شانہ پہیاں بیان کرے بیٹی پہ شان بیان کرے باپ دے سانے دے باپ ویک کے گیا کھلائے ہاں جی وہ ویک کے گیا کھلائے باپ نے وہ حبیبو یمنی غلام ہو گیا فوراً اس بادشاہ ابو جال میں کہ ابو جالہ تو بڑا پلیت ہے بڑا نپاک ہے تیری نسبت ہی نپاک ہے جس دے بارے تو گلہ کرنا ہے اس محمد جی کائنات نہ کوئی آیا ہے نہ کوئی آنا ہے نہ قیامت تک آئے گا قیامت تک بادشاہی مصطفیٰ دیئے تیرے خدا دیئے بڑے مسلمان ہو گئے دو میں بیٹھے ڈال کے باپ تے بیٹی سرکار دیاں گلہ پہ کر سرکار دیاں گلہ پہ کرن تے گلہ اتنی پیاریاں پہ کرن نا تو کیا کسی بزرگ نے تخیل کھچیا بزرگ فرماندے نے تو اجے میرا محبوب نے ڈٹھا جن ویکھ کے چن شرماوے جے او رکھے قدم زمین تے دھرتی لف دی جاوے تے جے او کھولے والو زلفان دے راہی راہ بھول جا
دردی لشک نہ مارے جے او متھے تیوڑی پاوے تے توبہ دا حسن ماہی دا جیڑا آوے او بک جاوے ایڈا سونا جیڑا آوے بک جاوے تو رات سرکار حلیمہ پاک اپنی کلی دے اگے لے کے گئیاں کلی نو دیکھن کلی نو دیکھن ہن سرکار نا اپنے بھائی دے نال ایک دن نا بکری چران گئے کیا کرن گئے بڑا لطف پہ اللہ تو سلامت رکھے سبحان اللہ بکری چران گئے نا اتے بدل آئی کر کے سایہ کر دوے دیو سرکار کوئی نہ گئے دوے دیو سرکار کوئی نہ گئے جدو کوئی نہ گئے تو شیر آ گیا اس چاہ لئی بکری وہ بکری چاہی جڑی نبی پاک دیا ہے وہ چاہی جڑی نبی پاک دیا ہے اللہ اکبر کبیر آپ دی جناب رضائی بہن کہ آپ دا بھائی روندے روندے اماں حلیمہ کو لائے نہیں اماں بھائی محمد دی بکری تے شیر چاہ کے لے گیا ہے جدو اینیاں گلہ کی تھی اماں حلیمہ بھی روڑ لگ پئیاں این تھوڑی دیر تو بعد ادروں میرے آقا نکلے چھوٹی عمر ہے بالکل چھوٹی عمر سرکار باہر نکلے فرمایا نی امی توتلی زبان نال نی امی دست صحیح نا کیوں پہ رونی ہے فرمایا پترا کیوں نہ روما تیری بکری شیر چاہ کے لے گیا ہے فرمایا امی نہ رو نقصان ہونا دا ہوندہ ہے جنہ دا سائی کوئی نہ ہوئے میں جانا وہاں بکری جانے محمد جانے اللہ اکبر کبیرہ مائی کہن لگی ان کیویں ہو سکتا ہے شیر کل لے گیا ہے فرمایا باویں پرسوں لے گیا ہے پرسوں لے گیا علاقے دے لوگ اکٹھے ہو گئے اچھے نیویں پرانے نویں سارے اکٹھے ہو گئے بچے بچیاں بیبیاں سارے اکٹھے ہو گئے آکھو ویکھو تا صحیح نکا جیا محمد دے آندا ٹرو بکری میں لے کے دینا اللہ اکبر کبیرہ میں تینوں آقا دی شان دساں میرے آقا جنگل وچ گئے جا کے جناب فرمایا او جنگل جے شیرو جنگل دے شیر آ گئے جیڑا بکری لے کے گیا سی ڈاکٹر صاحب خدا دی قسم میں کتاب وکھانا وا اپنے کندیاں تے رکھی ہوئی میں انہاں چنا جڑے کھا میں انہاں تو نہ جڑے کھا ویندے میں انہاں جواں جڑے دین اللہ اکبر کبیرہ بکری موڈے تے رکھی ہوئی دوڑ کے سرکار دی بارگاہ وچ آ گیا سرکار فرمایا وے جنگل دے شیرا تو کیوں چاہ کے میری بکری لے گیا ہے عشق سچا نصیب ہے عاشقانہ عاشق عشق دے نور نل سجدہ رات سجدی نال تاریا دے رات سجدی رات سجدی نال تاریا دے دن سورج دے نور نل سجدائے قسم رب دی میں شان آقا سارا جگ حضور نل آکھیا بکری لے کیوں گیا سائیں شیران دے یا اللہ زبان دے تیرے نبی نال گل کرا میں جنگل دا بادشاہ اے کائنات دا بادشاہ اللہ نے بولن دی قوت دیتی شیر بول کے آندا ہے حضور اس تو بکری چاہیے کل آئے کیوں نہ آئے ہائے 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 کل آئے کیوں نہ آئے آپ فرمایا اے چنگا ملن دا طریقہ
عرض کی حضور میرے کو اور پاور کوئی نہیں، بکری چاہ کے لے گیا، بکری بھی دین آ گیا، زیارت بھی پیا کرنا۔ حلیمہ پاک فرمانی ہے جی میں اس حویلی دے اندر آج محفل سجیے، اس محلے تے اس پنڈ تے اللہ تا قیامت رحمتہ دا نزول رکھے۔ آخر تے حلیمہ پاک لے کے گئیاں اپنے سونے لخت جگر نو۔ میرا جب بڑا دل تقریر کرن تھے، میں تو آڈا احساس ہویا بیٹھا، خدا دی قسم میری تھکاوٹ بھی لے گئی ہے تو سفر بھی کوئی نہیں رہا۔ الحمدللہ مرض پہ کرنا حلیمہ پاک این کلی دے گئے، این کلی دے گئے، کدی کلی نو ویکھن کدی سرکار ہن کی کراں، ایڈا سونا نبی ککھاں دی کلی، سونے نبی اشارہ کر کے آکھے اما اندر وڑتا صحیح، قیامت تائیں نہ عاشق رسول نو سلام کر دے رہے محمد بن لاکھ کی۔ ہاں جی سرکار اندر داخل ہو گئے، ادھر جناب اندر ایک بی بی آوڑو سا کیا نہیں علیمہ اگر تیرا پتر ایڈا شان دا مالک ہے میرا پتر بیمار ہے کوئی مہربانی نہ کر دی۔ ادھر نیڑے لا سرکار دی عمر چھوٹی ہے، اس جناب این کر کے ہاتھ پھدیا سرکار دا، این پانی دا حلیمہ پاک گلاس لیا وچ بوڑ کے انہوں پلایا، جتنیاں بیماریاں سانو دیاں ساریاں ختم ہو گئیاں۔ اور بی بی آن دیئے نہیں اے شان دا مالک ہے تیرا سونا پتر کہ میرا پتر کسے حکیم کل ٹھیک نہیں ہویا، ہاتھ موڑیا تے پیوایا تے صحت یاب ہو گیا۔ فرمایا تینوں نہیں پتا، تینوں نہیں پتا۔ آخر تے میں نال پڑھ سو رل کے جی پڑھ سو رل کے جس پڑھنا ہاتھ تو کھڑا کرے۔ واہ جی واہ لج پالا دا ہی کام ہے۔ اور جی میں کہ بابے پیر میرے علی شاہ گیا بیٹھے آنا پیر سیال دے بوئے تھے کہ کسے تانا ماریا مجید صاحب کسے آکے بابا جی تسی سید ہو اے جٹ دے بوئے تھے تسی کدے آئے بیٹھے ہو؟ آپ فرمایا سن میرا خواجہ جھوک سیال دا راجہ، ایسے علاقے چودھری آدھیں ساڑھے علاقے چودھری نو راجہ آدھیں۔ آپ فرماندے میرا خواجہ جھوک سیال دا راجہ، میرا ماہی روز اصل دا، بھر جھولی منگن والے دی، تیرا آنکھیں مون نہ ٹلدا، تیرے لنگر تیرے ٹکڑے آتے، پیا گھر علی دا چلدا، تیرے لنگر تیرے ٹکڑے آتے، پیا گھر علی دا چلدا، تیرے لنگر تیرے ٹکڑے آتے، پیا گھر علی دا چلدا، پیا گھر علی دا چلدا۔ اللہ اکبر کبیرہ ود سید روشنی منگدے نہیں، دیوا ویک سیال دا بلدہ، دیوا ویک سیال دا بلدہ، اے سیال دا دیوا پہ بلدہ ہے۔ تو مرض پہ کرنا تو جس محبت نل سنے اللہ تعالیٰ تمام نو دین دنیا دیا برکتہ عطا فرمائے۔ تو حضرات مرض پہ کرنا عدنان ہونی تو چاسے تو اٹھ چلے چبو ہون تو شیر نل وعدہ کیتا ہی تھے اوپر نہ اللہ تین سلامت رکھے، اللہ تو اڈے کاروبار برکتہ عطا فرمائے۔ میں الحمدللہ سرگو دے جا کے بھی میری نیک ماما بہنیں محفل اچ بیٹھی ہیں، تسی بھی بیٹھے ہو، میرے ماشاءاللہ شاگرد بھی ڈھیر سارے ہیں جنہوں نے میں قرآن پاک پڑھایا، عزت کر دیو اللہ تو سلامت رکھے۔ لیکن میں یاد رکھنا بے نمک حلال بڑھنا ہے، نمک حرام نہیں بڑھنا۔ میں اپنے پترانوں میں آنا خبردار